ہی اس ذکر عظیم قرآن پاک نو نازل فرمایا ہے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اور اسی ہی اے دی حفاظت کرنے والے ہیں۔ اور امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذخیرہ احادیث اندروں علامہ البانی دی صحیح دی اندروں ایک حدیث مبارکہ دا مختصر حصہ جو تلاوت کیتا ہے، آپ علیہ السلام نے فرمایا اقرأ القرآن، لوگوں کائنات اندر اس قرآن نو منظم من اللہ کتاب نو پڑھیا کرو، فَإِنَّكُمْ تُؤْجَرُونَ عَلَيْهِ، اللہ اس قرآن نو پڑھن دی برکت دے نال توانوں اجر عظیم عطا فرمان گے۔ حضرات، اج دا اے موضوع بیان کرن دی ضرورت کیوں پیش آئی؟ پچھلے چند دن پہلے سویڈن دے اندر کسی غیر مسلم نے اور سرکاری عہدیدار سرکاری ملازم نے قرآن پاک نو جلا کے اپنی مذموم کوشش دے ذریعے اہل ایمان مسلماناں دے ایمان نو اور مسلماناں دی غیرت نو جگایا ہے، للکاریا ہے اور جھنجھوڑیا ہے۔ اس واسطے کتاب قرآن پاک اللہ دی کلام ہے، کلام الملوکی، ملوک الکلام، بادشاہاں دی کلام بھی بادشاہ ہویا کر دیے، بادشاہاں دی کلاماں دی بادشاہ ہویا کر دیے۔ اس روئے زمین دھرتی دا بادشاہ خالق و مالک اللہ رب رحمان ہے، اور او دی کلام پوری روئے زمین دے انساناں دے نالوں افضل تے اعلیٰ کلام اور کلاماں دی بادشاہ ہے۔ اس واسطے اے دے تے ایمان رکھنا، اے دی تلاوت کرنا، اے دے معنی مفہوم تے غور و فکر کر کے عمل کرنا ایمان دی علامت اور اینا ہدایت یافتہ لوگاں دے واسطے مشعل راہ ھدی للمتقین، متقین واسطے ہدایت۔ اللہ اکبر، اللہ اس قرآن نو رب کائنات نے اپنی کلام بنایا ہے اور آسمان تو اتاریا ہے، اے دیاں حفاظتاں رب کائنات نے خود کیتیاں نے۔ اس روئے زمین تے اہل ایمان بسن والے، زندگی گزارن والے اپنی ایمانی غیرت اندر، اپنے جذبات اندر، اپنے ایمان دے اندر اس قرآن نو پڑھ دے نے اور اینو یاد کر دے نے۔ احکم الحاکمین نے اس مقدس کلام دے اتارن دا آپ ہی ذمہ اٹھایا، حفاظتاں دا بھی آپ ہی ذمہ اٹھایا۔ آؤ رب کائنات نے اس قرآن دی حفاظت دا کس انداز دے نال ذمہ اٹھایا ہے، کیویں رب العالمین نے اس قرآن دیا حفاظتاں کی دیاں۔ اے قرآن سب تو پہلے رب العالمین نے لوح محفوظ تے اینو لکھ دیتا ہے، او لوح محفوظ جیدہ نام ہی سنے ہے، اور او لوح محفوظ عرش معلیٰ تے رب العالمین دا ایک خاص دفتر ہے، ایک خاص جگہ ہے، اوتھے ایک خاص اللہ رب رحمان نے تختی بنا دیتی ہے، ایک خاص اپنی ایک ڈائری بنا دیتی ہے جیدے اندر رب کائنات نے اپنیاں ہر قسم دی رب العالمین نے شریعت معاملات نو لکھ دیتا ہے، لوح محفوظ کر دیتا ہے۔ ایک منظم من اللہ کلام نو بھی رب العالمین نے لوح محفوظ اوتھے محفوظ کر لیا ہے، لکھ دیتا ہے۔ روئے زمین تے اللہ احکم الحاکمین نے اے الفاظ دی صورت اندر قرآن نو اتاریا، اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آپ علیہ السلام تو قرآن سکھیا،
یاد کیتا اور سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے اپنی دور حکومت اندر یہ بہت بڑا فریضہ سر انجام دیتا، اینو کتابی شکل دے اندر ایک جگہ تے محفوظ کر کے ایک قرآن دے نسخے تیار کروائے۔ اللہ اکبر، اللہ رب العالمین نے اس بات دا اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے، اللہ رب رحمان نے قرآن اندر اعلان فرما دیتا ہے، بل ہوا قرآن مجید، بل ہوا قرآن مجید، ایک کتاب قرآن مجید بزرگی والی کلام ہے، بزرگی والی کتاب ہے، فی لوح محفوظ، اے او کتاب ہے جنوں اللہ کا الحاکمین نے دنیا تے اتارن تو پہلے لوح محفوظ اندر اینو درج کر لیا ہے، اور قرآن اس بات دا اعلان فرما رہا ہے دوسرے انداز اندر، دوسرے الفاظ اندر، کائنات والیاں نو سمجھایا جا رہا ہے، قرآن دے مخالفاں نو دسیا جا رہا ہے، قرآن دے حمایتیاں نو دسیا جا رہا ہے، عمل کرن والیاں نو دسیا جا رہا ہے، انہو لقرآن کریم، اے قرآن اے بڑا بزرگی والا، اے بڑے کرم والے ذات دا کلام ہے، قرآن کریم اے معزز کلام ہے، فی کتاب مکنون، اے اس مضبوط جگہ تے اللہ نے اینو درج کر دیتا ہے، انہو لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہ الا المطہرون۔ اے دنیا کائنات اندر جنہ دے ہاتھ ایک قرآن آ جائے، اینو پاک تے متحر ہاتھی اینو چھوئن گے، کیونکہ بزرگی والی کتاب ہے، عظمت والی کتاب ہے، اے بڑی معزز اللہ رب رحمان دی کلام ہے۔ اللہ اللہ رب العالمین نے اس قرآن دیاں حفاظتاں فرمان دا اعلان فرما دیتا ہے، اے اینی معزز کلام سب تو پہلے اتارن تو پہلے لوہے محفوظ تے اینو لکھ کے اے دیاں حفاظتاں فرما دیتیاں، پھر اینو روئے زمین تے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے نازل فرمایا، قرآن آیا، قرآن آیا، جبریل امین علیہ السلام قرآن لے کے جگاں دے پیر علیہ السلام دے کول آئے، آقا علیہ السلام قرآن پڑھ کے دسیا جا رہا ہے، قرآن جیسی کتاب تحفہ دیتا جا رہا ہے۔ آپ علیہ السلام جدوں اے قرآن سوندے نا جبریل دے کولوں، جبریل پڑھ کے آپ علیہ السلام نو سلام دے، آپ علیہ السلام اینو پڑھن دی کوشش کر دے، جبریل دے پیچھے پیچھے جویں جبریل پڑھدا آقا بھی جی پڑھنا شروع کر دیندے نے، آقا علیہ السلام تیزی نال پڑھ دے تاکہ کوئی لفظ رہ نہ جائے۔ رب العالمین نے اعلان فرمایا، اللہ فرماتے نے لا تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا جمعہ وقرآنہ فاذا قرأناہ فاتبع قرآنہ ثم ان علینا بیانہ۔ رب العالمین فرماتے نے اے میرے محبوب سونیاں، لا تحرک بھی لسانک لتعجل
دی سونے اینیاں تیزیاں نال زبان نو انج حرکت دے کے نہ اپنے آپ نو مشقت دے وچ پاؤ سونے نبیا کیوں تسی اینا مشقت وچ پہ رہے ہو کیوں بار بار زبان لڑکھڑان دیے تیزیاں کیوں کر دیو آقا فرماندے نے اللہ سونے میں اس واسطے پڑھنا اس واسطے میں جلدی کرنا تاکہ جبریل دے پیچھے پیچھے میں پورے منوان الفاظ نو دہرا لواں کوئی لفظ رہ نہ جائے آسمان تو آواز آئی اے میرے سونے نبی اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نانا انج نہ کرنا انا علینا جمعہ و قرآنا اس قرآن نو جمع کرنا اینو محفوظ کرنا اے ساڈے ذمے ہے اسی اپنے ذمے ایدیاں حفاظتاں لیاں نے کوئی لفظ رہ بھی جائے گا تے سونیا حذف نہیں ہو سکدا انا علینا جمعہ و قرآنا کیونکہ اینو جمع کرن دا اسی آپ ذمہ لے لیا ہے ثم انا علینا بیانا سونے نبیا فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَ جیڑی کوئی آیت کوئی رہ جائے گی گل اسی پھر تینوں پڑھا دیاں گے فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَ اسی تینوں آپ تلاوت کرواواں گے کیونکہ اسی ایدیاں حفاظتاں دا ذمہ لیا ہے ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانًا پھر اینوں بیان بھی اسی آپ ہی کروا دیاں گے ایدیاں حفاظتاں دا ذمہ ساڑے کولے کوئی چیز رہ نہیں سکتی اے رب العالمین نے اپنے محبوب علیہ السلام دے سینہ اطہر تے قرآن نو نازل فرما کے ایدیاں حفاظتاں دا آپ ذمہ اٹھایا ہے ایک پیغمبر علیہ السلام دے سینہ اطہر تے اس قرآن نو محفوظ کیتا اے اللہ نے اپنی ذمہ داری پوری فرمائیے لوہے محفوظ تے قرآن نو لکھ کے ان دی حفاظت دی ذمہ داری رب العالمین نے پوری فرما دیتی ہے آقا علیہ السلام دے زبان نبوت دے اندروں اس قرآن دی تفسیر بھی کروا دیتی آقا فرماندے نے اللہ انی اوتیت القرآن و مثلہ ماہو اے لوگوں کائنات اندر اللہ نے مینو قرآن دی مثل بنایا ہے قرآن دی تفسیر مینو بنایا ہے اگر قرآن پاک نو سمجھن سمجھان واسطے پیغمبر علیہ السلام آپ علیہ السلام دی احادیث مبارکہ نو سیر دے کر دیتا جائے قرآن سمجھ نہیں آئے گا بلکہ قرآن دا معنی مفہوم دی کوئی نہیں سمجھا جائے گا اس واسطے آقا علیہ السلام نو رب العالمین نے اے فہم و فراست فلاح و فصاحت اور بلاغت عطا فرمائی آپ اپنے احادیث مبارکہ دے ذریعے قرآن دی تفسیر کر کے قرآن اپنی امت نو سمجھا رہے نے تیسری ذمہ داری والا معاملہ اللہ احکم الحاکمین نے پورا فرمایا ہے جیڑا بندہ آپ علیہ السلام دی زبان نبوت دا انکار کردا ہے آپ دی حدیث دا انکار کردا ہے او کلی حدیث دا انکار نہیں کردا بلکہ او قرآن دا بھی انکار کردا ہے او قرآن دا انکار نہیں کردا او اسلام دا انکار کردا ہے اسلام دا انکار ہی نہیں کردا اور رب رحمان دا انکار کردا ہے رب رحمان دا انکار کرن والا رب العالمین دا دشمن بندا ہے اور اے واسطے جہنم ہوئے گا جہنم دا ایندھن تے بالن بن جاندا ہے کیونکہ آپ علیہ السلام دی زبان نبوت نو بھی رب العالمین نے اپنی وحی کیا ہے اور آسمان تو وحی دے ذریعے قرآن آیا آسمان تو وحی دے ذریعے پیغمبر علیہ السلام دی احادیث مبارکہ آئیاں نے آپ دی زبان نے
نبوت دے اندروں نکلن والے ہر الفاظ نو اللہ احکام الحاکمین نے شریعت بنا دیتا ہے۔ میرے آقا دی حدیث نو بھی رب العالمین نے قرآن جتنا مقام تے درجہ عطا کر دیتا ہے۔ اللہ فرماتے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ اوے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ کلیا آپ خدا جبریل تو جا کے سونے نو لے آ، عرش سجدہ ہی نہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے قرآن پاک اے بھی کلام الہی وحی الہی ہے، آپ بھی حدیث مبارکہ وہ بھی وحی الہی ہے۔ اور لوگوں قرآن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان نے نبوت اندروں نکلن والے الفاظ بھی قرآن دی مانند نے۔ قرآن آسمان تو نازل ہون والی کلام اللہ دا نام ہے، اور پیغمبر علیہ السلام دی حدیث مبارکہ زبان نبوت اندروں نکلن والے الفاظ دا نام اے اللہ نے شریعت بنا دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے بارے اہل دل آندا ہے، حقیقت تے سچ صدا بولے آئے، حقیقت تے سچ صدا بولے آئے، زبان نبی وچوں خدا بولے آئے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حقیقت تے سچ صدا بولے آئے، زبان نبی وچوں خدا بولے آئے، اور ربانی لفظ سارے قرآن بن گئے، جدوں بھی سونا مصطفیٰ بولے آئے۔ تے پھر اگے کی آکھیا، قرآن ورگی کتاب کوئی نہیں، قرآن ورگی کتاب کوئی نہیں۔ اور ایک کتاباں آسمان تو نازل ہوئیاں، تورات منظم من اللہ، زبور بھی منظم من اللہ، اور انجیل بھی منظم من اللہ، صحیفے بے شمار آئے روئے زمین تے، بڑیاں بڑیاں کتاباں نے۔ کتاب قرآن ورگی کتاب کوئی نہیں، رحمتاں دا بھی حساب کوئی نہیں، اور ربانی سارا جگ سونا ہے، پر عربی چند دا جواب کوئی نہیں۔ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ ایک کتاب عالمگیر کتاب ہے، ایک کتاب ہے او پاکستان اندر معروف ہے، ایک کتاب ہے او انگلستان اندر معروف ہے، ایک ہندوستان اندر معروف ہے، ایک کتاب عرب دے اندر معروف ہے، ایک عجم دے اندر معروف ہے۔ اور لوگوں روئے زمین تے ایک قرآن ایسی کتاب ہے جنہوں رب العالمین نے عالمگیر کتاب بنایا ہے، روئے زمین تے تمام جہانہ دے اندر اس کتاب نو عظمت والی بنایا ہے۔ رب کائنات نے اپنے بارے اعلان فرمایا، الحمدللہ رب العالمین۔ اور لوگوں میں سارے جہانہ دا رب پیغمبر علیہ السلام دے بارے فرمایا، وما ارسلناک الا رحمتا للعالمین۔
سونے تینوں سارے جہاناں واسطے رحمت بنایا ہے۔ مکے دے بیت اللہ دیاں واریاں آیاں، فرمایا اِنَّ اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ مکہ مکرمہ بیت اللہ نو لوگاں دے واسطے اے برکت دا سبب بنایا ہے، ہدایت دا سبب بنایا ہے۔ قرآن دیاں واریاں آیاں ان ہوا الا ذکر للعالمین۔ اے ذکر بھی سارے جہانہ دے واسطے۔ اللہ اکبر، اللہ اللہ احکم الحاکمین نے اس واسطے سارے جہان واسطے اس کتاب نو اپنا ذکر بنا دیتا ہے، کیونکہ اے دیاں حفاظتاں رب نے آپ کرنیاں نے، حفاظتاں دا ذمہ آپ اٹھایا ہے۔ اللہ فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ سبحان اللہ سبحان اللہ، اتنی عظمت والی کتاب ہے تے میرے تواڈے واسطے اس کتاب دا فائدہ کیے اللہ دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا، ساڈے واسطے اللہ احکم الحاکمین نے اپنی منظم من اللہ لا ریب کتاب نو شفا بنا دیتا ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ ما ہوا شفاء و رحمت للعالمین۔ اے پورے جہاناں دے واسطے اے کتاب نو شفا بنایا ہے۔ جیڑا بیمار پڑے گا اللہ شفاواں عطا فرمان گے، تنگ دست پڑے گا اللہ تنگ دستیاں دور فرما دیں گے، کوئی پریشان بندہ پڑے گا اللہ پریشانیاں دور فرما دیں گے، کوئی غمگین بندہ قرآن پڑھ دائے اللہ قرآن دی برکت نال دے رنجو غم دور فرما دیندے نے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماندے نے اقرأ القرآن، لوگو قرآن پڑھیا کرو قرآن پڑھیا کرو، فَإِنَّكُمْ تُجَرُونَ عَلَيْهِ، تو انو اللہ اجر عظیم عطا فرمان گے۔ ایک تے دنیا اندر اجر ملتا ہے تے اے دا پھر بقا بھی ایک اللہ رب رحمان نے انعام رکھے ہے، آخرت نو بھی اللہ نے انعام دینے نے، دنیا اندر بھی اللہ پاک اس کتاب دے پڑھن والیاں دے واسطے رب کائنات نے ایک لالچ دے دیتا ہے، کائنات نو اپنے بندیاں نو ایک دلاں دے اندر تما بٹھا دیتا ہے۔ قرآن میرے پیغمبر دی زبان نے نبوت دے اندروں اعلان کروا دیتا ہے، خیرکم من تعلم القرآن وعلمہ، اور لوگوں جیڑا اس قرآن نو پڑھے گا وہ روئے زمین تے بہترین بندہ بن جائے گا، اور جیڑا بندہ قرآن نو پڑھ دائے میرے آقا فرماندے نے قرآن پڑھن والا میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک بندہ قرآن دیاں تلاوتاں کردا رہندا ہے، ان دا مقصد ہے میں ایک پارا پورا کرنا ہے، پھر ان دے دل وچ ہو رکھے تما تے ہرس بڑھ گئی ہے، محبت تے پیار نال اے دو پاریاں دا نظریہ بنا لیندا ہے، اے تین پارے منزل کر دیندا ہے، جدوں بھی اینو ٹائم ملدا ہے اے قرآن ہی پڑھدا رہندا ہے، اینو دعاواں منگن دا ٹائم نہیں ملدا، کیونکہ قرآن دی منزل پوری کرنی ہے۔ آسمان تو آواز آندی ہے، اور میرے قرآن نو ٹائم دین والیا اپنی دعاواں التجاواں دے وقت اندر قرآن پڑھن والیا میں تینوں او بھی عطا کرانگا جیڑا کچھ تو منگنا چاہنا ہے، تے جیڑا کچھ نہیں تیرے دل اندر میں اپنے فضل و کرم دے نال او بھی عطا کر دیاں گا۔
حدیث میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ترمذی اور بہقی دے اندر الفاظ موجود نے. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے. آقا فرماندے نے ان الذی لیس فی جوفہ شیء من القرآن کالبیت خرابی. او لوگو جیڑا بندہ قرآن نہیں پڑھدا, جدے دل اندر جدے پیٹ اندر دل اندر قرآن نہیں, قرآن دیاں محبتاں نہیں, میرے آقا فرماندے نے او ایویں دل جویں ایک ویران گھر ہوندا ہے. ویران گھراں دے اندر کیڑے مکوڑے کتے بلے ڈیرا لگا لیندے نے, موذی جانور ڈیرا لگا لیندے نے. ایویں او دل ویران گھر دی طرح ہے. اس دل دے اندر دنیا دیاں مرضاں, دنیا دے لوازمات, دنیا دیاں اے ساریاں سوچاں ڈیرا لا لیندیاں نے. پھر اے اپنے رب تو دور ہو جاندا ہے, بیگانہ ہو جاندا ہے. اللہ اللہ تے جڑے دل وچ قرآن آ جائے, جیڑا قرآن یاد کر لیندا ہے, جیڑا قرآن پڑھن والا بندہ ہے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قرأ القرآن وعمل بما فیہ, جیڑا بندہ قرآن پڑھدا ہے اے دے تے عمل کر لیندا ہے. البس تاج یوم القیامت ذوہ احسن من ضوء الشمس. قیامت والا دن ہوئے گا, اللہ پاک ایک قرآن پڑھن والا, قرآن تے عمل کرن والا, اے دے باپ نو اے دی والدہ نو البس تاج یوم القیامہ, قیامت والے دن ایڈا عظیم ایک تاج انہاں دے سر تے رکھن گے, ایک ایسا عظیم الباس انہاں دے تن دوالے پہنوا دین گے. ذو الشمس احسن من ذو الشمس, او دی چمک دمک تے روشنی اینی زیادہ ہوئے گی جویں آسمان دے سورج دی روشنی, بلکہ ایک ایک یاقوت موتی ہیرا اس تاج تے لگن والا او دی سورج دے نالوں زیادہ بہتر روشنی ہوئے گی. تے حساب لگاؤ ایک قرآن پڑھن والے عمل کرن والے دے والدین نو اجر ملنا ہے, تے اس قاری قرآن دی عظمت دے کیا کہنے جیڑا خود قرآن پڑھدا ہے انہوں کنا اجر ملے گا. اللہ اللہ میرے آقا علیہ السلام نے فرمایا, آقا فرماندے نے من قرأ حرفا من کتاب اللہ, پھر کہہ دیو من قرأ حرفا من کتاب اللہ, جیڑا بندہ قرآن دا ایک حرف پڑھدا ہے. من قرأ حرفا من کتاب اللہ والحسنۃ بعشر امثالہا, اس بندے نو اللہ ایسی نیکی دے دینے, ایک حرف دے بدلے 10 نیکیاں مل دیاں نے, 10 نیکیاں دے برابر ایک نیکی قرآن دا ایک حرف پڑھنا دی ہے. اس واسطے بابا جی فرماندے نے او ایک ایک حرفوں دادا نیکیاں نہیں مل دیاں, دور ہوندیاں جو سیاہیاں نہیں دل دیاں. جنت دیاں حوراں تینوں ویکھ پیاں کھیل دیاں, مولا نے قسمت تیری, قرآن پڑھنے والیا مولا نے قسمت تیری چنگی بنائی. چٹھی آسمانوں احمد سرور نو آئی. سبحان اللہ سبحان اللہ. آقا فرماندے نے میں اے نہیں آندا کہ الف لام میم ایک ہی حرف ہے, بلکہ الف وکھرا, حرف لام وکھرا تے میم وکھرا. الف لام میم حرف اے تین نے, الف لام میم
अलिफ लाम मीम हरफ तीन ने शुरू कुरान पढ़न जेड़े सहबे यकीन ने सानू दसे आए कमली वाले अमीन ने नेकियां ती लिखदा दफ्तर इलाहिया चिट्ठी आसमानो अहमद सरवर नू आईया ए चिट्ठी आसमानी ए किताब जिदियां हिफाजतां दे बारे रब्बे कायनात फरमा रहे ने इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। खोल के कान सुन ले मेरी ये भैनानी ओ मेरी ओ माओ ते भैनों ओ वीरो ते भराओ बाबिओ तुसी भी सुन लो ओ भैनों ते तुसी भी सुन लो माओ तुसी भी सुन लो खोल के कान सुन ले मेरी ये भैनानी पढ़ ले कुरान जे कुछ मरतबा तू लैनानी इस जहान उत्ते बैठ सदा नियो रहना नी अज या कल मौत सारे उत्ते आई आ चिट्ठी आसमानो अहमद सरवर नो आई आ ते केड़े गुमान अंदर केड़ियां मगरूरियां अंदर फिर रहे हैं जानी गुमान परिए तेरी की जात जानी गुमान परिए क्यों कुरान तो दूरियां ने जानी गुमान परिए तेरी की जात नी एक दिन आनी तेनू जंगलां विच रात नी कबर विच पिया फिर किसे ओए कबर विच पिया फिर किसे नहीं पुछनी बात नी किन्ना दे संग तू परीत लगाईया चिट्ठी आसमानो अहमद सरवर नु आईया तेरे थी सोने कई दुनिया ते आए नी ओए जवाना जवाना अपनी जवानी अंदर बड़ियां मस्तियां करना तेरे थी सोने कई दुनिया ते आए नी आन के जिन्नाए थे ऐश हंडाए नी आ गई मौत फिर पीछे मुड़ विहाए नी कबरां विच दब्बे मुड़ किसे चाती ना पाईया चिट्ठी आसमानो अहमद सरवर नु आईया ए रब्बुल आलमीन दी चिट्ठी है ये ते गौर कर ले और मेरे वीरा अल्लाह अहकमुल हाकिमीन ने एदियां हिफाजतां दा आप जिम्मा लिया है और आओ पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सीना अतहर ते रब्बुल आलमीन ने कुरान नाजल फरमा दिता और आप दे सीने अतहर ते इनू महफूज कर दिता मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने अपने सहाबा नू कुरान याद करवा दिता एहो ही वजह आका दुनिया तो गए 10,000 सहाबा पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे जानशीन 10,000 कुरान दे हाफिज ते कारी सन ओए सहाबा ही नहीं ताबेईन कुरान दे हाफिज ते कारी ताबेईन नहीं तबा ताबेईन भी कुरान दे कारी और तबा ताबेईन नहीं मुहद्दिसीन भी कुरान दे हाफिज दे कारी सालेहीन भी इस कुरान दे हाफिज दे कारी और तारे बिलम कुरान दे हाफिज दे कारी उलमा कुरान दे हाफिज दे कारी सोलहा कुरान दे हाफिज दे कारी इस वास्ते रब्बे अर्ज़ो समा दी कसम इस रुवे जमीन ते बीबियां हाफिज कुरान मर्द ही हाफिज कुरान
نہیں, بیبیاں بھی حافظ قرآن نے, کلے مرد بیبیاں نہیں, بچے بھی قرآن دے حافظ, بچیاں بھی قرآن دیا حافظہ, اور نرے سجاکھے ہی نہیں نبینے بھی قرآن دے حافظ نے. مینو رب ذوالجلال دی قسم ہے, اس روئے زمین تے جس کتاب نو یاد کرن والے اتنی محبت نال یاد کرن, ماں اپنے بیٹے نو وقف کر دے, باپ اپنے بیٹے نو وقف کر کے او دے خرچے تے نخرے برداشت کر کے قرآن دی حفاظت کروائے. اے آسمان تو رب العالمین نے اے دیا حفاظتاں دا ذمہ لیا ہے اور اے لوگاں دے دلاں دے اندر محبت قائم کر دیتی ہے. اس واسطے لوگوں, کوئی بھی دنیا دا کتا, کوئی غیر مسلم ہوئے, کوئی یہودی ہوئے, کوئی عیسائی ہوئے, کوئی نصرانی ہوئے, کوئی نجرانی ہوئے, کوئی ہندوستانی ہوئے, کوئی پاکستانی ہوئے, کوئی عربی ہوئے, کوئی اجمی ہوئے, کعبہ دے رب دی قسم ہے قرآن دی ایک زیر نو کوئی زبر نہیں کر سکدا, قرآن دی پیش نو ایک کوئی نقطے اندر نہیں بدل سکدا, کوئی قرآن نو مٹا نہیں سکدا. قرآن مٹان والے بڑے بڑے آئے, آپ مٹ گئے, اللہ اکبر اللہ. آئے میرے آقا دے کول, اے مکے دے کچھ لوگ آئے, آ کے آندے نے اے محمد, بولو بولو محمد صلی اللہ علیہ وسلم, آندے نے اے محمد, اے جڑا تو قرآن ساڑے کو لے کے آیا ہے نا, اے جڑا قرآن ہے اس قرآن دے اندر تو ساڑی مخالفت کرنا ہے, ساڑی تو اے دین دی نفی کر دیتی ہے, ساڑے معبوداں دی تو نفی کر دیتی ہے. تے اے محمد صلی اللہ علیہ وسلم آندے نے آنا لکا آناتی بقرآن غیر ہاذا او بدل ہو, انج دا کوئی قرآن لیا جیدے اندر کچھ ساڑیاں بھی مرضیاں ہون, تو منظم من اللہ کلام نہ سانو سنایا کر. ایسا قرآن لیا جیدے اندر کچھ چھپا کے ساڑے کہن دے نال ان دے اندر تو رد و بدل کر دے. آسمان تو آواز آئی, اے میرے محبوب سونیا, انہاں نو اعلان کر دے, انہاں نو دس دے, میں اپنیاں مرضیاں نہیں کر سکتا. وَأَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ بِالْحَقِّ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيْهِ مِنَ الْكِتَابِ وَمُهَيْمِنًا, یہ تے او کتاب جیڑیاں پہلیاں کتاباں دی تصدیق کر دیے. میں اپنیاں مرضیاں نہیں کر سکدا, میں تے اللہ دی وحی دا پابندا, میں تے رب دیا الچیاں, میں اپنے رب دا خادمہ, جیڑا مینوں حکم ہوندا ہے میں قرآن سنا دینا. اللہ اللہ, اے او کتاب ہے جنوں یاد کرن والیاں نے, جن دے نال وفا کرن والیاں نے اینیاں وفاواں کیتیاں نے. قرآن نو یاد کر لیا, قرآن نو یاد کر لیا, 30 پارے قرآن دے یاد کر لے, اور سپارے ہی نہیں یاد کیتے بلکہ اے دیاں منزلاں بھی یاد کر لیاں, منزلاں دے نال اے دے رکوع بھی یاد کر لے, اے دیاں آیتاں بھی یاد کر لیاں. قرآن دے اندر 30 پارے یاد کیتے, 7 منزلاں یاد کیتیاں, 500 تے کم و پیش 40 رکوع یاد کیتے, 6000 تے 236 آیات مبینات نو یاد کیتا. اور لوگوں ان آیات مبینات دے اندر 83,000 تے 430 کلمات یاد کر لے, اور ان دے حروف 3,23,000 تے 671 حروف یاد کر لے, 53,243 زبراں یاد کر لیاں, 39,582 زیرہ یاد کر لیاں, 8,804 ایدیاں پیشہ یاد کر لیاں, 1,253 ایدیاں شدہ یاد کر لیاں, 1,717 ایدیاں مدہ یاد کر لیاں, 1,05,684 اس قرآن دے نقطے یاد کر لے. اور ایمان نال دسو, اور جیڑی قوم نے وفا کر دیا قرآن دیا زبراں بھی گن لیاں, زیرہ بھی گن لیاں, ایدیاں شدہ مدہ بھی گن لیاں, ایدے نقطے بھی گن لے, او قرآن تے آج دے آن دے سکدی
نہیں اوے کوئی قرآن نو جلان والا ساڈے ایمان دے نال کھیلنا چاہندا ہے، اے وقت دے حکمراناں دی ذمہ داری ہے انہاں دی اکھ چکھ پا کے بات کی دی جائے، انہاں دی اٹ دا جواب پتھر دے نال دیتا جائے، انہاں دی اے ناپاک تے مذموم کوششاں کاوشاں نو انہاں نو روند دیتا جائے، وگرنہ اے اہل ایمان، اہل سنت، اہل قرآن، اہل حدیث، قرآن و سنت دے منن والے انشاءاللہ اے اپنے ہتھاں نو انج کر کے گرفتاریاں واسطے پیش کرن گے، اپنے گلاں نو انہاں بیڑیاں دا توگ پسند کرن گے، جیل اندر جانا پسند کر لین گے، پر قرآن تے آنچ آن دیتی جائے گی نہیں، آنچ آن دیتی جائے گی۔ اور قرآن دی حرمت واسطے بچہ بچہ نکلے گا، قرآن دی حرمت واسطے ہر گھر دے اندروں فرد نکلن گے، روئے زمین ایک کافران دے واسطے تنگ ہو جائے گی، روئے زمین تے جتنے بھی کافر نے انہاں دا جینا مشکل ہو جائے گا۔ اسی اس بات دا عزم کر چکے ہیں، قرآن حرمت قرآن پہ ہم جان نشاور کر دیں گے، حرمت قرآن پہ ہم جان نشاور کر دیں گے۔ گر وقت نے ہم سے خون مانگا وقت کا دامن بھر دیں گے، بتوں کے شہر میں خدا کا نام لکھ دیں گے، اور بتوں کے شہر میں سادہ اجدہ اے چیلنج، سادہ اجدہ نظریہ، سادہ اجدہ پیغام، خطبہ جمعہ دا درس، خطبہ جمعہ دا اے سبق نوٹ کر کے لے جاؤ، اور جہاں لکھا ہو بتوں کا نام وہاں خدا کا نام لکھ دیں گے، بتوں کے شہر میں نام الہ لکھ دیں گے، جہاں لکھا ہوگا کفر وہاں اسلام لکھ دیں گے، جہاں لکھا ہوگا کفر وہاں اسلام لکھ دیں گے، گر سلا کے پھولوں کو مسل ڈالیں گے، ہر پتی پہ قتل عام لکھ دیں گے۔ نوٹ کر لو، سن لو، یہ بازی حق کی بازی ہے، سویڈن والے تک ساڈا پیغام پہنچا دیتا جائے، حکمرانوں تانوں اس روئے زمین تے رہن دا کوئی حق نہیں، جنہ دے اس اسلامی جمہوریہ پاکستان اندر جنہ دی نگرانی اندر سویڈن دا کوئی بھی وزیر سفارت خانہ ہوئے، سفارت خانہ بند کرو، اپنے سفیر نو واپس منگوا لو، اور عالم کفر نو اے پیغام دے دیو، اگر صلح کے پھولوں کو مسل ڈالو گے تو ہم ہر پتی پہ قتل عام لکھ دیں گے۔ یہ بازی حق کی بازی ہے، یہ بازی حق کی بازی ہے، یہ بازی کافروں تم ہی ہارو گے، ہر گھر سے مجاہد نکلیں گے، تم کتنے مجاہد مارو گے۔ جمال حسن، جمال حسن، قرآن نور ایمان ہر مسلمان ہے، اوروں کا چاند قرآن، اوروں کا چاند قمر، ہمارا چاند قرآن ہے۔ انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ او لوگو اج غیر مسلمانوں اس بات جرت ہوئی ہے او اس واسطے قرآن دی توہین کر دینے، کدے میرے پیغمبر دی توہین، کدے بیت اللہ نو گران دیا کوشاں، کدے رب العالمین دی عظمت دے بارے بکواسات، کدے کلام اللہ نو جلان دیا کوشاں۔ اوے غیر مسلم دسو اج تک روئے زمین تے 1400 سال تو لے کے اج تک کیڑا نبی ہے جن دی کسے مسلمان نے توہین کیتی ہوئے؟ کیڑی کتاب منظم من اللہ جن دی کسے مسلمان نے توہین کیتی ہوئے؟ اسی تے آنے ساڈا ایمان ہے ہر نبی اللہ دا پیارا تے برگزیدہ ہے، ہر کتاب منظم من اللہ ہے، پر قرآن پاک ایتی عظمت دی کیا بات ہے؟ آسمانی کتاباں بڑیاں آئیاں پر قرآن دی کیا بات ہے؟ بڑے بڑے نبی آئے، میرے سونے نبی محمد دی کیا بات ہے؟ اس واسطے اہل دل آندہ ہے او لوگو اے اللہ دیاں کلامہ دی اندروں، اللہ دیاں پاک کلامہ چوں قرآن دا رتبہ وکھرائے۔ پھر کہہ دیو
اے اللہ دیا پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرائے جویں نبیاں ساریاں چوں جویں نبیاں ساریاں چوں نبی سلطان دا رتبہ وکھرائے او جبریل امی سدرات گئے جبریل امی سدرات گئے محبوب خدا دے کول گئے معراج دی رات نے دسیا اے انسان دا رتبہ وکھرائے اوے اللہ دیاں کا پاک کلام چوں قرآن دا رتبہ وکھرائے جویں نبیاں ساریاں چوں نبی سلطان دا رتبہ وکھرائے حکمراناں نو پیغام ہے اگر اس پاکستان دا استحکام چاہندے ہو اس پاکستان نو بحرانہ تو بچانا چاہندے ہو اس پاکستان دے اندر امن برپا کرنا چاہندے ہو پاکستان دی اس رایت عوام نو خوش رکھنا چاہندے ہو خوشحال ویکھنا چاہندے ہو تے پھر قرآن و سنت دا دستور لازم کر دیو قرآن دا قانون پاکستان دے اندر اینو لاگو کر دیو رب ارض و سما دی عظمت دی گواہی اور رب ارض و سما دی عظمت دی قسم اٹھا کے کہنا اس پاکستان دے اندر نہ پی ٹی آئی دے دستور دے نال بحران مک سکدے نے نہ پیپل پارٹی دے قانون دے نال پاکستان دے بحران مک سکدے نے نہ نون لیگ دے دستور دے نال اے پاکستان خوشحال ہو سکدا ہے اور نہ پی ٹی آئی نہ نون نہ جنون صرف رب دا قانون آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.